السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، اور کیوں نہ ممتاز ہو اسلام دنیا بھر کے دینوں میں، ادھر مذہب کتابوں میں ادھر قرآن سینوں میں، اور گھٹے رول دیاں دے سر تاج رکھے، بادشاہاں کر فقیر دے وے، قیدوں کڈ کے بہاوے تختے اوپر، تخت والیاں کر اسیر دے وے، تے اسماعیل نو رکھے چھری ہیٹھوں، جنوں چاوے آرا چیر دے وے، او دے رحم دا نہیں کوئی حد بننا، کتے سختیاں کر اخیر دے وے، تے دھوکے نال لے گئے جنگل وچ بھائی، ڈڈوں اس دے دانے مکان والے، قدرت رب دی نال کچھ چر پچھوں منگن آ گئے دانے کھان والے، تے دیاں پت دیندہ سونا رب سائیں، ان گنت نالے زر مال دے وے، کتے پترانو لوکی سینک دائے، او دھیاں ہی دے کے ٹال دے وے، کتے دھیوی نہیں تے پتوی نہیں، دو مجیاں نو کر محال دے وے، کتے دے کے تے او کھولندہ، سگو لامبے کلے جڑے بال دے وے، تے کتے نہیں کوئی کھان ہنڈان والا، دولت میندے وانگ پئی برس دیئے، کتے ہیرے جائیں اولاد ویکھیں پئی ٹکر دے بھورے نو ترس دیئے، تے بے جرم مکے دے باشندہ کیتا دے سنکالا، صورت سیرت جس دی آلہ سونا کملی والا، اور جس نے رب دی توحید سنائی کیتا دو جگ وچ اجالا، تاج محبوب سبحانی امت دا متوالا، اور روایت ہے اکثر محلے کے بچے جو مکے کی گلیوں میں آ کھیلتے تھے، سمجھاتے تھے ان کو بھی راہ ہدایت، عجب کھیل یہ مصطفیٰ کھیلتے تھے، کسے لات ماری کسے توڑ ڈالا، بتوں میں رسول خدا کھیلتے تھے، بتوں میں رسول خدا کھیلتے تھے، اور جاواں صدقے نور ہدایت کولوں جس ہر تھا چانن لا چڑیا، کیتی روشن شمع توحید پیارے، نیرا کفر شرک دا مٹا چھڑیا، کیا کہنے حسن پیغمبر دے جس چن سورج شرما چھڑیا، جاواں صدقے شان محمد دے، رب نبیاں دا امام بنا، تے بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا، یاسین والا طٰہٰ والا لے کے امن والا پیغام آیا، رب بھیجے براق آپ صدے نوری بن کے بشر دا غلام آیا، تاج اس نبی تے
سلام لکھاں جڑا لے کے دین اسلام آیا تے لب لو بے شک جگ سارا ایسی لبنی نہیں سرکار سائیں اکھاں کالیاں شرم و حیا بریاں نک تکھا وانگ تلوار سائیں چٹے کپڑے وانگ فرشتے آندے کالے رنگ دی دسے دستار سائیں آتے زلفام موڑے آتی کر پلنے آول ہندہ حسن ویکھو اشکار سائیم تے لباں کٹیاں داڑی نال سبحان اللہ کہہ دو محبت سے پھر کہہ دو تے مولانا عبدالعظیم صاحب ربانی صاحب حافظ اللہ تعالیٰ جنہ دی داڑی شریف نہیں وہ بھی کہہ دیو سبحان اللہ لبا کٹھیاں داڑی نال ملیاں حلیاں سونے نبی امین دائے ورفانا کہہ کے رب بولے ایک قضیہ قرآن مبین دائے سرائی وانگ گردن والا لوک دیے اے حسن لوگو شادین دائے تاج حسد تے بغض تو پاک سینہ اے خلق جگ دے حسین دائے تے ہانڈی وانگو سینہ تڑپ دائے سبحان اللہ اللہ اے جے سینے ساڑھے بھی بنا دے اللہ اے جیاں شرم و حیا والیاں اکھاں ساڑھیاں بھی بنا دے ہانڈی وانگو سینہ تڑف دائے جدو رات ہوون آگوزاریاں نے سر سجدے سٹ کے نبی پیارا گلہ کیتیاں رب نال پیاریاں نے ہاتھ ریشم تو بھی نرم سونے تلیاں میرے حضور دیاں بھاریاں نے پڑھن انگلاں تسبیح رب تائیں ہوں یا انگلہ جو نیرہ جاریاں نے تے لنگ جاندہ جتھوں نبی سونا گلی گلی خوشبو نال میک دیئے روما خوش کر دی ود اتر ہندی جویں کلی گلاب دی چھینک دیئے امبر کستوری دی مجال کیے مڑکے وچوں خوشبو انج ٹیک دیئے انلے خوشبوان دے انج آول جویں شیشی اتر دی میک دیئے کامل تے اکمل سیرت بدر منیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچھیاں تو اچھی بولی بولی میرے پیر دی حمدہ اللہ دیا کریے ہر ویلے اس تو ڈریے او گو فریاد سندہ کون بھائی فریاد سننے والا کون ہے محبت سے پھر کہو او گو فریاد سندہ ہر ایک فقیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی اور سارے او دے دریاون او دے بندے کہلاون اللہ جے داتا اکلا اللہ جے داتا اکلا گل آخیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی اللہ اللہ ڈھنگ شاہ دے رہنے والے کھڑیاں خاص دے رہنے والے توجہ کر لیں سونے نے طائف جا کے دین لی مارا کھا کے سونے نے طائف جا کے
دین لی مارا کھا کے ہر جاتے گونج پائی ہر جاتے گونج پائی او دی تقدیر دی اچیاں تو اچھی بولی اللہ اللہ ایک وقت سی جدو میرے سونے نبی طائف گئے نے لوکاں پتھر مارے لہو لعان ہو گئے پیروں تک خون آ گیا لیکن آج دیکھو آج اسی جانے ہیں جلسیاں دے اندر کانفرنساں دے اندر پروگراماں دے اندر سیرت سیمیناراں دے اندر اجتماعات دے اندر اجلاساں دے اندر لوگ پھلاں دا ہار پہنا دینے لوگ استقبال کر دینے پر اس خطیب اعظم تو قربان جائیے خطیب الانبیاء تو قربان جائیے سردار الانبیاء تو قربان جائیے سید الانبیاء تو قربان جائیے امام الانبیاء تو قربان جائیے جدو طائف دے اندر گئے نے پھلاں دی بجائے لوکاں نے پتھر مارے لہو لہان کیتا لہو لہان گویا جسم قربان ہویا اللہ نو قدر پوچھ لے اللہ نو قدر پوچھ لے شیما دے ویر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی سید سرداران دائے شافے گناہگاران دائے کتنی عظیم شانو شوکت میرے پیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی اور سارا جناب ندیم ڈوگر صاحب سردار عمران صاحب بہت توجہ طلب ہے مولانا عبدالغفار صاحب جلال الدین سیوطی صاحب بہت توجہ طلب شعر ہے اللہ اللہ قربان جائیے لہو لہان گویا جسم قربان گویا اللہ نو قدر پوچھ لے شیما دے ویر دی اچیاں تو اچھی بولی اور سارا مبارک پھبے دوروں سردار لگے کر دیئے پوجا گردن کر دیئے پوجا گردن اس قادر قدیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی اور سارے رسول دائے امامہ سر جھول دائے چٹی تے کالی پگڑی چٹی تے کالی پگڑی بشیر نذیر دی اچھیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اور بنن پگڑی امامہ شریف بنن دا طریقہ بھی دسیا زیادہ کالا رنگ پسند کیتا سفید رنگ پسند کیتا تے بنن دا طریقہ بھی دسیا بنن رومال وانگوں سبحان اللہ کہہ دو محبت سے پھر کہہ دو بنن رومال وانگوں ریشم دی شال وانگوں مانگ سونے نبی دی ہائے مانگ سونے نبی دی زلفاں پئی چیر دی مانگ سونے نبی دی زلفاں پئی چیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی اور جیڑا ایک چاہتی باندھا مڑ کے نہیں اٹھ کے جاندہ زندہ باد زندہ باد زندہ جیڑا ایک زندہ باد جیڑا ایک چاہتی پاندہ مڑ کے نہیں اٹھ کے جاندہ
کون تردید کردا کون تردید کردا لکھی تقدیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ کدے نہ میل رکھی کدے نہ میں بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ صاف بلوری سینہ او صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینہ کدے نہ میل رکھی کسے شریر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی اور قصور کان پہ ایتا پڑھن نہ چگلی شکایتہ سنن کان پہ ایتا پڑھن کان پہ ایتا سنن نہ چگلی شکایتاں سنن سن دے آزانہ کن سن دے آزانہ کن حبشی وفادار دیاں میں سناواں شانہ مدنی سرکار دیاں اور سارے جہان ڈٹھا کوڑا کھو ہویا مٹھا ویکھو تاثیرہ لوکو اس سپاہ سالار دیاں میں سناواں شانہ مدنی سرکار دیاں اور میرے پیچھے ماشاءاللہ بڑے بڑے خطباء علماء قراء اور نعت خان ثنا خان مصطفیٰ تشریف فرما ہے اگرچہ مجھے اشارہ نہیں ملا کہ میرا ٹائم کتنا ہے لیکن میں خود ہی اپنے وقت کا خیال کرتے ہوئے بات کو مختصر کرتا ہوں اور اس نعت شریف کے بعد ایک میسج سیرت پیغمبر انقلاب کا ایک میسج اور ایک پیغام آپ کے سامنے پیش کر کے میں آپ سے اجازت چاہوں گا لیکن آخری شعر ذرا توجہ اور فرمانے کی ضرورت ہے کھانے وچ مدنی تھکیا لشکر تو پھر نہیں مکیا کھانے وچ مدنی تھکیا لشکر تو پھر نہیں مکیا ہانڈیاں بھریاں گئیاں ہانڈیاں بھریاں گئیاں جابر وفادار دیاں میں سناواں شانہ مدنی سرکار دیاں جگیوں تے دھماں پیاں او دی سرکار دیاں میسج اور پیغام دینا چاہوں گا آپ کو اللہ اللہ بن جاتا بیدار جے جنت جانا ہے جانا ہے انشاءاللہ ذرا محبت نال پھر کہو انشاءاللہ بن جاتا بیدار جے جنت جانا ہے کل نبی نال پیار جے جنت جانا ہے اور کھاں تو رب دا گاں تو رب دا ہر ویلے کھاں تو رب دا گاں تو رب دا ہر ویلے ملائکو دربار جے جنت جانا ہے
بن جاتا بیدار جے جنت جانا ہے کل نبی نال پیار جے جنت جانا ہے اور اکو داتا اکو ہی مشکل کشا اکو دا مال دربار جے جنت جانا ہے بن جاتا بیدار جے جنت جانا ہے کل نبی نال پیار جے جنت جانا ہے اور باپ مشرک بیٹا خادم سونے دا سبحان اللہ کہہ رہے واہ میرے اللہ تیرا کمال ہے باپ مشرک بیٹا خادم سونے دا لیا ہو جیا پیار جے جنت جانا ہے اور سارے رشتے ڈنگ شاہ دے رہنے والے کڑیاں تو آن والے منڈی عثمان تو آن والے تلونڈی الہاباد تو آن والے سارے رشتے ناتے توڑ دے اللہ لئی سارے رشتے ناتے توڑ دے اللہ لئی ایمان دی ویخ بہار جے جنت جانا ہے بن جاتا بیدار جے جنت جانا ہے کل نبی نال پیار جے جنت جانا ہے اور جے کو سردا جام نبی تو پینا ہے انشاءاللہ پینا انشاءاللہ توجہ میری طرف جے کو سردا جام نبی تو پینا ہے جے کو سردا جام نبی تو پینا ہے کر سنت نال پیار جے جنت جانا ہے اور پنجے ویلے اللہ دے گر حاضر ہو پنجے ویلے اللہ دے گر حاضر ہو منگ معافی گناہگار جے جنت جانا ہے منگ معافی گناہگار جے جنت جانا ہے بن جاتا بیدار جے جنت جانا ہے کل نبی نال اور اسی بحر پر اور اسی طرز پر مجھے حضرت حافظ صاحب کی طرف سے قاری صاحب کی طرف سے اور انتظامیہ کی طرف سے حکم ہوا میں چند اشعار آج کی پیغمبر انقلاب کانفرنس کے حوالہ سے جس میں عظیم باپ کا عظیم بیٹا شیر ابن شیر حضرت علامہ مولانا حافظ ابتسام الہی ظہیر حافظ اللہ تعالی اور حضرت علامہ مولانا محمد یوسف پسروری صاحب اور عظیم خطیب اور خطیب پاکستان مولانا اسماعیل عتیق صاحب اور دیگر بڑے بڑے خطبہ تشریف لا رہے ہیں اس حوالے سے میں چند اشعار پیش کروں گا لیکن آپ کی توجہ کی بہت ضرورت ہے قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے اے میرے اسلاف دیاں روشنائیاں نے قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے اے میرے قرآن دیاں روشنائیاں نے قرآن سنت آیا مکیا ہنیرا ہے قرآن و سنت آیا مکیا ہنیرا ہے سنت دے نال چمکیا چار چوفیرائے کنیاں رحمت دیاں اللہ پائیاں نے کنیاں رحمت دیاں اللہ پائیاں نے قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے اے میرے قرآن دیاں روشنائیاں نے اور شیر ابن شیر پھیرا پایا ہے اللہ خیر و عافیت والی زندگی نصیب فرمائے شیر ابن شیر پھیرا پایا ہے
علامہ ابتسام ساڈا سرمایہ ہے، علامہ ابتسام ساڈا سرمایہ ہے، ہو گیا گلاں پوریاں جو فرمائیاں نے، قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے، اور علامہ ابتسام ہر ایک دا جانیے، علامہ ابتسام ہر ایک دا جانیے، کردہ مسلک دی او ترجمانیے، کھریاں کھریاں گلاں انہاں نے سنائیاں نے، اے میرے اسلاف دیاں دانائیاں نے، اور آیا ابتسام برج کئی ڈھہ گئے نے، آیا ابتسام برج کئی ڈھہ گئے نے، خالی لوٹ کے جو گڈیوں اج رہ گئے نے، جتھے گئے نے اوتھے رونق لائیاں نے، جتھے گئے نے اوتھے رونق لائیاں نے، قرآن و سنت مومنٹ دھما پائیاں نے، اللہ اللہ قرآن و سنت مون، اور مٹ گئی آپس دے وچ سی جو دوری، مٹ گئی آپس وچ سی جو دوری، اسماعیل عتیق تے یوسف پسروری، بہت توجہ طلب ہے، مٹ گئی آپس دے وچ سی جو دوری، اسماعیل عتیق تے یوسف پسروری، عمران ڈوگر نے یاریاں خوب نبھائیاں نے، عمران ڈوگر نے یاریاں خوب نبھائیاں نے، قرآن سنت مومنٹ دھما پائیاں نے، اور ڈھنگ شاہ کے حوالے سے یہ دو شعر پیش کر رہا ہوں، ڈھنگ شاہ والے ہو تو اڈے تے رب راضی ہے، الحمدللہ کہہ دیں، پھر کہو الحمدللہ، اتنی عظیم الشان پیغمبر انقلاب کانفرنس ہے، ڈھنگ شاہ والے ہو تو اڈے تے رب راضی ہے، تسا قرآن و سنت وچ لئی بازی ہے، مہمان آلی دیگاں خوب پکائیاں نے، قرآن سنت مومنٹ دھما پائیاں نے، اور بھی بڑے بڑے علماء نے آنا ہے، ساری رات قرآن حدیث سنانا ہے، اللہ کرے قبول ہویاں، اللہ کرے قبول ہویاں روشنائیاں نے، قرآن سنت مومنٹ دھما پائیاں نے، اور ندیم سلفی تے بلاول پیارے نے، ندیم سلفی تے بلاول پیارے نے، کیتے انتظام انہاں نے سارے نے، ندیم ڈوگر نے صفائیاں خوب کرائیاں نے، قرآن سنت مومنٹ دھما پائیاں نے، اور آخری سے توجہ کرنا، تاج انشاءاللہ اوتھے جانا ہے، الحمدللہ میں تو آگیا ہوں، علماء بھی ماشاءاللہ آگے ہیں، ذرا محبت کے ساتھ توجہ، تاج انشاءاللہ اوتھے جانا ہے، جا کے قرآن سنت خوب سنانا ہے، خلوص دے نال دعوت دیتی بھائیاں نے، قرآن سنت مومنٹ دھما پائیاں نے، قرآن سنت مومنٹ دھما پائیاں نے، اے میرے اسلاف دیاں روشنائیاں نے۔